السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال، ٹھیک ٹھاک ہو؟ اج دا ولاگ شروع کردے آں تے ولاگ دے شروع دے اتے ہی تہانوں دسدے آں، دیکھنا بڑا مزیدار بنے گا اج انشاءاللہ۔ تے وہاب صاحب آئے سیگے، آہ لو بیگ دو، اک گڈی اپنی لئی ایہنے، ایہدے گڈی دے اتے ہی کہندا میں جانا پنڈ جا رہیا بھائی۔ ٹھیک ہو گیا۔ تے اج جڑ کے رہنا ذرا، اج بڑا ہی مزیدار ولاگ بنے گا انشاءاللہ۔ تے آہ لے وہاب صاحب، ہور کوئی ہیلو دس دے سانوں ہن کچھ۔ ہن میں چلا واں۔ ہاں۔ Happy to you. ہن جا کے تے ولاگ توں یوٹیوب تے بنانے تے دیکھنے آ۔ شاگردی چ، ایہہ شاگرد بن گیا میرا جی، کہندا میں شاگردی چ آ گیا۔ Happy to you. آئے آں ماڈل ٹاؤن، جیہڑا کم کر کے آئے سی نا لودھراں، لودھراں the payment رہندی اے، ٹھیک اے، اوہ پیمنٹ لین واسطے آئے آں۔ تے ماڈل ٹاؤن مالک رہندا تے کوئی اوہ پیمنٹ اجے رہندی کچھ نہ کچھ، ٹھیک اے، اوہ ہن لینے آں۔ بچے کھیڈ رہے نیں فٹ بال، تہانوں دکھائیے، ایہہ ماڈل ٹاؤن گراؤنڈ دے وچ بچے لگے نیں، فٹ بال گراؤنڈ اے، فٹ بال کھیڈ رہے نیں، ٹھیک۔ گیم، فٹ بال گراؤنڈ اے، اگے ایتھے ہاکی گراؤنڈ اے، نال کرکٹ گراؤنڈ اے، سارے گراؤنڈ نیں تے بڑی زبردست اے گراؤنڈ۔ تے تسی وی دیکھیا کرو یار رل کے کوئی ولاگ۔ تے سبسکرائبر جیہڑے نا میرے بہت گھٹ آ جے یار، سبسکرائبر کرا دیو۔ واچ ٹائم 9000 توں ٹپ گیا اے۔ تے کوئی یار شیئر کریا کرو اک دوسرے نوں، ہیلپ کرو، انشاءاللہ جیہڑا نا بہت جلدی ہو جان گے۔ ایہہ دیکھو گراؤنڈ چ فٹ بال کھیڈیا، ایہہ لائی فٹ بال ایدھر باہر نہ جاوے، نیٹ لایا اے۔ اوہ پانی بھائی لا رہے نیں، دیکھو پانی چھڑکا رہے نیں۔ اوہ اودھر ہو رہیا میچ نا فٹ بال دا اک اس سائیڈ تے، ٹھیک اے، دکھاؤن۔ لو جی، ماڈل ٹاؤن توں میں نکل آیا۔ ماڈل ٹاؤن توں پیسے پورے نہیں لبھے اجے، تھوڑے۔ انجینئر آ نا، انجینئر دے رہیا تے اوہ کہندا کوئی بل میں سیٹ اجے پورا نہیں ملیا۔ میں کہیا چلو اللہ خیر کرے، وی مل ہی جانا۔ تے میں کہیا تہانوں پارک دکھاواں ماڈل ٹاؤن دا، ایتھے رک گیا۔ تے ایہدا وی ذرا تہانوں تعارف کروا دیواں۔ تسی جیہڑے لاہور فیروزپور روڈ تے آندے ہو، اوہناں نے تاں دیکھیا ہی ہونا لازمی۔ ایہہ چیک کرو ذرا۔ ایہہ جی ماڈل ٹاؤن دا پارک، اچھا بنیا اے ماحول صاف ستھرا لوکاں لئی تفریح واسطے۔ تے اوہ دیکھو، تفریح لوک ایتھے کردے نیں آ کے بیٹھ کے، سارا ماحول جیہڑا نا۔ دیکھی تفریح، ہاں۔ تے باقی سارا گراؤنڈ اے۔ ہاں۔ تے جڑ کے رہنا، دیکھی جاؤ۔ لو جی، لاہور دے وچ آ رہی آ موسم بہار، اوہدے توں پہلے پہلے نا تیاریاں شروع نیں۔ اب چیک کراواں، دیکھو کڈا وڈا اوہناں نے تانگا بنا تا، بس گئے۔ چیک کرو جی تانگا ذرا، ہاں۔ تانگا، ٹھیک اے۔ ایہہ اوہدے توں وڈا تانگا۔ ہاں۔ تہانوں ساریاں تانگا، سارا کچھ چیک کرانا میں تہانوں۔ تانگے دیاں تے سائیکل اے، ایہہ سائیکل آ گیا۔ ہاں؟ چھوٹا ہی اے سائیکل، اتنا بڑا تاں نہیں اے بھائی۔ چیک کرو نا۔ سائیکل۔ کہیا تہانوں میں کہ چیک کرا دیواں۔ دیکھ رہیا جی، دکھانا تہانوں بڑا کجھ دکھانا، تسی کہو گے واقعی۔ ہیں؟ ایہہ لو، ایہہ بنیاں کرسیاں بیٹھن واسطے۔ ہیں؟ کیا بات۔ ایہہ موم بتیاں وی لا تیاں اوہناں نے، سارا کجھ سارے نا۔ ایہہ لو ہن ذرا چیک بیک تہانوں دکھاواں، بیک کیمرے نال چیک کراواں۔ اگے تہانوں دکھائیاں، ایتھے ذرا شور اے ٹریفک دا بڑا، تے آواز ذرا گھٹ ای اے۔ ہاں، موٹر سائیکل میری اوہ کھڑی اے، ویلے پچھوں لیندا ای نہ جاوے موٹر سائیکل نال پارک اے۔ ایہہ اوہی سائیکل جیہڑا تہانوں دسیا فرنٹ توں۔ سائیکل چیک کرو۔ ہاں، سائیکل نوں غور نال دیکھ۔ ایہدے اتے کون جاندا ہوئے گا بھائی؟ السلام علیکم۔ دیکھو، ایہہ ٹانگا، ایہدے تے پتا نئیں ایڈا گھوڑا کتھوں لیاؤنا ایہناں نے وڈا۔ ایہہ دیکھو، کوئی چیز ہوندی اے کہ پورا پورا ٹانگا جڈا ہوندا، اوڈا جوڑو نا، بناؤ ریڑھا، جو وی بناؤ، ریڑھا ای اے۔ ہاں، اوہ ایڈا وڈا بنا تا کہ میرا خیال اے تاں کوئی گھوڑا ایہدے وچ یا بہت جوڑن لئی دو جوڑ کے اگے لانے پینے نیں۔ ہاں، چیک کرو ذرا۔ ہاں، ایہہ ساریاں چیزاں تہانوں دکھاؤن دا کوئی مقصد اے۔ ہاں، خوبصورت چیز اے۔ ہاں، ولاگ دیکھیا کرو، خوبصورت ولاگ۔ تے ایہدے وچ بڑی پیاریاں پیاریاں چیزاں ہوندیاں نیں مٹھیاں۔ ہیلو، تے تسی نئیں چیک کردے یار، محبت کرو۔ ویکھن دا مزہ اے، مزہ۔ اینیاں اینیاں خوبصورتیاں چیزاں تہانوں دکھا رہیا، کوئی دکھائے گا نئیں۔ جوڑ سائیکل چیک کرو۔ ہاں، سائیکل نوں غور نال دیکھ۔ ایہدے اتے کون جاندا ہوئے گا بھائی؟ السلام علیکم۔ دیکھو، ایہہ ٹانگا، ایہدے تے پتا نئیں ایڈا گھوڑا کتھوں لیاؤنا ایہناں نے وڈا۔ ایہہ دیکھو، کوئی چیز ہوندی اے کہ پورا پورا ٹانگا جڈا ہوندا، اوڈا جوڑو نا، بناؤ ریڑھا، جو وی بناؤ، ریڑھا ای اے۔ ہاں، اوہ ایڈا وڈا بنا تا کہ میرا خیال اے تاں کوئی گھوڑا ایہدے وچ یا بہت جوڑن لئی دو جوڑ کے اگے لانے پینے نیں۔ ہاں، چیک کرو ذرا۔ ہاں، ایہہ ساریاں چیزاں تہانوں دکھاؤن دا کوئی مقصد اے۔ ہاں، خوبصورت چیز اے۔ ہاں، ولاگ دیکھیا کرو، خوبصورت ولاگ۔ تے ایہدے وچ بڑی پیاریاں پیاریاں چیزاں ہوندیاں نیں مٹھیاں۔ ہیلو، تے تسی نئیں چیک کردے یار، محبت کرو۔ ویکھن دا مزہ اے، مزہ۔ اینیاں اینیاں خوبصورتیاں چیزاں تہانوں دکھا رہیا، کوئی دکھائے گا نئیں۔ جوڑ ہاں جی۔ ایس بندے نوں جاندے او؟ ایہنوں منجیاں بننیاں دتیاں، 6 مہینے ہو گئے آ۔ نئیں، 6 سال ہو گئے نیں۔ تے سال ہو گیا، اجے تک نئیں بنیاں۔ ایہہ ساڈا بیلی جیہڑا نا زاہد اے، تے ایہہ تے تہانوں دکھانے آں ورکشاپ عابد صاحب دی۔ ایہہ دیکھو، عابد صاحب بیٹھے نیں۔ عابد صاحب، کی تیار کر رہے آ اج؟ بریک لا رہیا واں۔ ہیں؟ تسی وکھرے ٹک ٹاک وچ بڑے جے۔ ایہہ بریک کی ریڑھی آ؟ ایہہ بند کرو نا فیر۔ کاہدی؟ اوہ ایہدے وچ دس نا۔ ایہی میسج۔ ٹک ٹاک والا چل۔ ایہہ توں میسج سنے نئیں گے، ایہہ کہندا آ رہیا۔ او بھائی۔ او نئیں، توں میسج کر دوسرے نمبر تے۔ ایتھے پروہنیاں دے ڈھیر، مریض ایتھے ہاسپٹلاں چ پئے ساڈے، تے اوہ ایتھے دنیا آ رہی جا رہی اے۔ کتھے؟ ایتھے لاہور۔ کون مریض کون؟ او یار، بڑے، تینوں کی دسیے ایتھے۔ کون؟ اک ہیگی اے بھانجی لگدی، اوہدا سر دا آپریشن ہویا گنگا رام۔ اوس توں پہلے اک اوہ بھتیجا وا، اوہ بیمار سی، اوہنوں ایتھے داخل رکھیا۔ آفاق داخل رہیا وا، مہینہ تے اوہ رہیا داخل۔ آہو۔ تے ایسے طرح کر کے ریڈی بندی اے جی۔ عابد ایہنوں لا رہیا بریک۔ ہن پتہ نئیں بریک پاس ہوندی کہ فیل ہوندی اے۔ پلانٹ لایا ایہنے پاؤڈر کوٹنگ دا عابد نے۔ پاؤڈر کوٹنگ دا کسے دا کم ہووے تاں سانوں دس دینا، ٹھیک اے نا؟ وہ ان کا تمہارا نہیں ہے۔ تے ایہہ بڑا زبردست۔